سیدہ حسین دا نکا جی زاکرہ دو توارے تے سوال کردا دو ڈوڑے بے برسا پہلے تو کو دعا کردا چھولی چا کے دعا ہے شالا بھینی دے بھرا بے موسم اسا جڑے گھر بیٹھے رہے ہیں حضرت عباس انہاں دا جوان بچہ ڈلو ہوئے اللہ ان دے درجات بلند کرے صدقہ حسین اکبر کا بابا جواناں دی موتاں گھر مکا دے شالا کہیں گھر جوان نٹر عمران خان اچھا اللہ دی تقدیر ہے جوان ٹر وین بابا بھرا بچڑے بس نہیں ہوں رشتہ دار چہلن کرے میں ٹر گئے سجنا دا تارے پاس اے رواج پہلا پہلا میرا سوال ہے تارے تے چٹی راڑی والا تے چہلن کڈن ہو گئے چہرہ مولانا لال خان چاوی جی ہمارے اندر حسین کی بہن کی درسان خان بابا دوجا سوال ہے چہلن کتھوں ہونا گھر حسین دی بہن کی تے بھراں دے قبرستان ہے بس میں دو ڈوڑے پڑھا تو سا راضی دا اے پے کے قبرستان دے وچ ماں اون دی سال دے بعد ارے یہ بوسے دیندی قبراں تے اج تھی گئے ہتھ آزاد دے میرا کو نصرت عباس کنڈا لگ پوے نا اللہ نہ کرے کنڈا میرا کو بھول ویسی میں کو کنڈا لگائی بھین کو نہیں بھول گا سچا دا کھڑا آئیے پے کے قبرستان دے وچ ماں آن دی سال دے بعد رہیے بوسے دن دی قبران دے اج تھی گئے ہتھ آزاد دے ان دیکھ سے میڈو بھرا دی قبر تے ہتھ رکھیا دیئے تیرا زین تو لانا نہیں ہوگا تیری بھین کو ہون تو یاد دے اٹھی مل سجاد تے باقی رکھوں تیری بچوئی پاک اولاد دے ایک باند میں بیا پڑا آئیا چہلوم کرم بھیرا مہا ترائے بھیرنا قید میں با اوکھیاں لتین محملتوں اکبر دے شہر شاہ کے رج رنین قبر عباس کو تے کل شارم دے ہاں سرخ کے رو رو کیا دی بیٹھیے دیدہ ماس کی ہائے تھی دفن گئی دی اوہ میلا چولا آج سفر دی باوی ہے آج تری جھنی اس کربلا آ گئی جڑے رومن دے موڈ جو بوٹھے ہو وی سفر دیگر ڈھل گئی میں لو دیکھیں اللہ واسطے سر میرا ٹھیک نہیں ذاکر میں ہاں وی سفر دیگر ڈھل گئی موری ماما لی جھوک علی سجاد اٹھ رو تیریاں دھیاں دے پردے ہو بادشاہ اٹھ رو کے اما حکم بھی بیا دی اج کیڑا دی ہے اما بھی سفر ہے بھی بیا دی بھی سفر دماغ پتہی اج میرے بھیراواں دا دوجہ چہلم نے اما ہے کی بھی یادی ہے جنا پہلا چہلم آئی تیرے رلے میری سترویں پیشی آئی تو سا پہ یاد ہوئے آج چہلوں میں اما ہے بی بی یادی ہے کربلا کتنا دور ہے اما کربلا پانچ منزلہ بھائی جی اگے سفر ہونے ہیں منزل پہ منزل بی بی یادی ہے کتنے دیہ لگوے سن سیدہ دے کم از کم ترائے دیہ پوتر دے پاسے دے کیا دیے میں ہون ونجنے غریب آدھے اما ہون ونجن دی وجہ بی بی آدھے پہلی وجہ چہلوں میں دوجی وجہ ہے میں تھک گئی یار دیا دے پر دے سلامت ہونے وستے آباد ماں دے پاسے لے کیا دے تو سا ون سکتے ہوئے تو سا اپنے اختیارات ازماؤ تو علی نہیں دھیئے بسم اللہ خان بی بی آدھے سجاد اگر میں اپنے اختیارات ازماونے ہوں دے میں شاہ
پاؤں گا میں اوے راضی ہاں جے اللہ دی رضا ہے تساں پیو پتر دعا منگو ایویں دیگر ہوئے میں کربلا بابا تساں سونے بیٹھے رہو گے پھپھی بھتری جی دی گفتگو ہوئی ایک مومن ہے آزادار ہے جن دا نام جعفر سجے ہاتھی دے وچ ہے بننے تے بابا کھڑا ہے ترائے معاملہ تے دین پئیس بیلٹا سٹ کردا ہے آسمان دے پاس دیکھ کے بے نیاز جو ہے ہر کوئی وطن تے پیا ویندا ہے کوئی او نہیں ہو سی میرے کان سن سے نذیر والے ہے میری سین آواز بابا سن گئی سی ادی مہاری دعا وقت منگے پہلی منزل تے میں کو بھرا دا مکانی لا پئی ونی کو سڈا ایک دعا ہی کیتی ونی کو دسی ونی میں بولی ونی تھوڑا جی آواز کھول بابا میرا سن لے بادشاہ سامنے آئے سلام علیکم سلام اکھی جو خون ڈٹھس کتھا رنا ہے خریب آدھے شام کوئی سجن مرائی ودا ہے غریب آدھے کوئی ہیک مرائی ودا ہے میں نے تحیل کے لئے ایک مہتر کتھا نہیں تھا کی میں آئے سیدہ دے کوئی گل کی دی آئی میرے محمل رکائے نہیں میرے پردہ دار روائے نہیں موری محمل اٹھ میری پھوپی ہے ساری کافلے بھی سلاہ رہے ہیں سلاہ رہے ہیں دھیان دے پردے ہونے غیرت مند ہے شریف ہے اکھی دی ماما دتا میرے امام دے ہاتھ وچ ہاتھ لے کے ماما پچھو ٹر دے یاندا ہے رو رو کے پچھدا دا مسافر دسدا ہے غریب آدے مسلسل دو سال آندا دکھا معلوم ہوندا ہے غریب آدے دکھ وڈے ڈٹھی ہوندا اما پاک دے محمل دے نیڑے گھنے اما بھرا دا مکانی آ گئی بی بی آدھی سجاد میں کو شام کھا گئی میں اچھا نالا سکنی ایک میرے محمل دے ہیٹ گئی مومنہ وقتی دے ماما آئی وطلو ہاتھ دکھا لی محمل دکان کر کے دے بی بی منگو کے منگ دے بی بی آدھی زندگی ہوئی منگنا لینا عطا کرنا لینا بی بی میں کوئی کیوں سڈائی بی بی آدھی وہ گل بات کر جڑی او بندے تے کیتی ہے ٹھڈا صاحب ہر کے تے بی بی اللہ جانے تسا کون اے ساڈے پیر علی دے نام ہے بادشاہ حسین ایک ہے تیری نام حرم جو میں نہیں کربلا دا لوک لکھ سارا 70 قدم تے غریب دیاں بھینیاں 28 قدم تے تھی آئی لوکاں ساڈے پیر کو بے جرم و خطا کھٹھے بی بی جڑیاں سارے پیر دیاں بہنیاں پردہ دار وہ ہونی ہیں لوگاں چادراں کھس کے دی ہیں زیور پوا کے شام جھڑ گئے سال سی گئے کوئی خیر دی خبر بی بی جڑا میں بیل کٹا کے بننے تے کھڑا ہے زمین میری نہیں میں کسان نہ ہوں میرا شعبہ کھیتی باڑی نہیں اے اگلی گال نہ واسطے جڑے اے دے سونے ماحول وچ نہیں روندے اتے پکھے نے چھاتے کلینن بہر نیازن سبیلن کہیں دی جرت نہیں جڑے تے کو آکھے حسین کو نہ روویں میرے سر پہ قرآن رکھا بھین سکھی ائی نہ کوئی نہیں گلا دیندا بی بی ا دی نہ تو کسان ہے نہ اے زمین تے دیے نہ تیرا شوبہ کھیتی باڑی ہے تو بننے تے کیوں کھڑا ہے ٹھڈا صاحب ہر کے تے بی بی سا کو اپنے گھراں سارے پیر دے قاتل رومن نے سا کو اپنے گھراں سارے پیر دے قاتل رومن نہیں دے دے میں تہجد پڑھدا نماز فجر تاکیبات نماز قرآن دی تلاوت تو فارغ ہو کے میں بن چچن میں بننے تے کھڑتا لوگ سمجھ دن کسان ہیں حقیقت اج میں رونا سین دی لٹی اور چادر
بیبی سال تھی کہ میں عمل پیا کرنا پورا سال بیبی میں سین دی چادر کولوں دا کھڑا ہم تارے محمل تے میری دید پہ گئی ہے اے جیندی میں معافی مانگ دا میں بیلتا میں کہ اللہ ہر کوئی وطن تے پیا ویندا ہے کوئی او نہیں ہوسی میرے کان سن سن بی بی ور گئی ہے تو چپ کر گئے میری سائیں دا مٹھا محمل تے اج زندگی ذرا تمی رو نہیں میں ولی ولی جا کیا بات ہے کیا بات ہے اد سائیں شکر ہے سیوا سن نہیں کہے دا شکر نہیں بیبی آدھی زندگی دراز ہوئی قید تا چھٹ دیئے جین دی آدھی میں ڈاگی دی مر گئی اے ویر غریب بھی الفت حی بن چادر رل دی گئی بیبی آدھی میں کو کھا گیا ہی دوک بھر جائی آدھی ون پیش پہ چہری کئی لاکھ ظالم دے مجمع وچوں ہکا چادر دیاں دے پردے ہونے پیو پترا دعا منگی جڑے سوار ہی میرے لکھ چند قدم اٹھا چاہے بابا اٹھ رک گئے بی بی ادی اٹھ کیوں روک کے دی سجی با سر تے رکھیا تے کربلا آ گئی ہے سا سا نال دعا ہے جڑے حسین دے سوار ہی سواری تواری نصیب ہو میں شرل نہیں حسین دے سوار ہیں تو سر شمارو پتھو سوار وینگن بابا جہازہ تے کاز میں نہیں تو نجفی چو بس تے آمدن کربلا لال خان سوار تھک وینگن میں کہ تھک وینگن بندے چپ کر گئے جہازہ تے تھک وینگن سواراں کو نیندر آویں دیئے سوار صاحب بساں چ نیندر آویں دیئے کربلا دا بارڈر آندا ہے بننا آندا ہے رات ہوئے دن ہوئے دوپہر ہوئے دیگر ہوئے ڈرائیور بس رکھیں دے پچھا دیکھیا دے سوار اوکھی کھولو کر ہونا آگئی سیدھا دے بیٹھے ہوئے سوار ہی دوائے میں گن نہ گوئے میں رو رو کیا دے ہائے حسائے ہائے بی بی ہائے تیری چادر جیڑے نیوے رومی سوار ہی نوے پھیلی ہے ہمیں کار بنا آگئی آگئی بشیر یار تو سونے رو پائے بننے تے اٹھے دو گلا بیا سنو چا سامنے ایک بندہ کھڑے دیکھو بچے جان میں شیعہ دے جھکی ہوئی کمرے بھائی جی بنائی کمزورے 90-95 سال عمرے سوٹیاں دو دا سہارے حدیث کی سادہ نامیے نا حسی جناب جابر ابن عبداللہ انصاری اندے نال غلام کھڑے اتی یا اوفی کوفی وی سلیمن اوفی وی سلیمن ای دسے محمل آگن ترہے سجات ودھا کیا دا مہاری اٹھ روک بشیر اٹھ روکن جابر اگھا ودھا ہے ادھے مسافرہ و سلام جلے بڑھڑے بڑھڑے بیٹھے میرے لکھ سو جلے راکھا سلام مسافرہ و سلام جناب بشیر دے بولن تو پہلے علی زین العابدین کل سزا کی تے ادھے نانا مسافرہ دے سلام میں بسم اللہ کرنا نانا مسافرہ دے سلام بابا جابر سوٹی نے سٹ سچی مسافر جی نانا پردیسی جی نانا ادھے یار سمجھ نہیں آدھی تیری میری عمر برابر سرے دا نانا جڑے نیوے روئے 95 سال سے اوترے بھی سرے سرے ادھے نانا عمر برابر ہوندی راندی ہے رشتے نہیں بدل دے لگ دا جو نانا کس دا کیویں آئے آدھے تیری منظر پچھڑی ہے مسافریں تو او رستے نانا اے رستہ دے رستہ نہیں جنت ہے جنگل کو جنت نہیں بنایا دے بطور دے پترا
اگر تسا زباوری بے اٹھ بلاو پردہ دار لاو میں اگو ٹردہ تسا پچھو ٹرو جنی مزار تیادی او بھن جلدا غریبان دی غربت تی رون دے او زاکر بننا غریبی سنائنا گل لو کھیے کیتی جا میرے سن گن سو تھڈا سا بھر کیا دے پیاسے ہو تو پانی گھن آنا جناب سجاد دی رات بدھ گئی ادھے نانائی نگری دے رواج بدل گئے ادھے کیڑے دیوار میں سال سیے لکھاؤں گیا اتھا تا ترہ ترہ دی لوگ پانی نہر پیو نہیں ادھے مسافر پچھلے سارے رواج بدل گئے یہ زمین دے مقدر بدل گئے مالک بدل گئے جرنل بدل گئے نادر بدل گئے اے خاک تو خاک شفا بن گئی اے کربلا تو کربلا مولا بن گئی اچھا ہے نانا جیڑا پیدل ترن والا حکم ہے ہی کہندے واسطے ادھے تفریق نہیں کوئی ہوئے شہزادیاں ہوئے کئی ملک دے شہزادے پیدل ہن میرے دیکھ سو بابا جابر دو کن کیتی اس ماں دے محمل دے پاسے دیکھا دے پیدل ترن دا حکم ہے تڑپیے محمل چاہیے اتنی پیدل پوچھ لے کہندا حکم ہے نانا اے پیدل ترن دا حکم جناب دا ہے اد میری جرات دے نگری دے مالکاں دا اے وارثاں دا اے بادشاہاں دا اے شہنشاہ دا اے اد نا چاہ دا لکھ دفعہ چاواں بسم اللہ الرحمن الرحیم بادشاہ حسین ابن علی نانا اے بادشاہ حسین دا حکم ہے اد او کہیں کو کچھ نہیں آدا قدر کرے تا لکھ زیادہ سجاد آدھے کئی کو کوریا کیا میں بھیر شاہ مرد پنا رہا جا انہیں سونے لوں گے اچھا بادشاہ حسین دا حکم نہیں کہیں دے تھڑا سا بھر کیا دینا دی فوج دا جرنالے اے سکتا بھیرا سلوے دا نوکارے نامشی سرکار آگا سکرے علی اللہ کلائے بوری محمد بٹھی یاراں دا فنا چیس مسومہ دے ماسکی دا حکمیں حسین دی کمر دے زور دا حکمیں علی اکبر دے استاد دا حکمیں آلیہ دے مان دا حکمیں کائنات دے غریبہ دی آس دا حکمیں علی دے پتر سرکار عباس دا حکمیں ہر کہیں سننے تریجے محمد سردار لال خان غازی دیاں دو دین بیٹھنے جویں پاک شہزادیاں سنیں میں کہیں نہیں سنا محمد جوٹھی کریے ماں دے گل بہیں پاک یہ دینا ماں یہ تو سینی ہے ایک سینی ہے جو جو بھیڑی ہے تریجی گلے سرداراں دیاں دین ہے سارے نوکری دعوے چوتھی گلے حکم بابے دیں علی زین العابدین کو آکوٹ بلہوے ساک اللہ آوے اسا دوئیں بھیڑی رہنی ہیں اسا بابے دی منت کرنی آئے آگر واپس کرنے مارے بابے کو جسیدی آئے پور نہیں سوئی کے خطیر اللہ جی بی بی آدھی اے نامے دیاں دیاں باہر نہیں کرنی میں بھی لاسا صرف لاسا نہیں لہے کے ٹوسا بی بی آدھی اے خاضی زندگی میں لیے منی ہیں میں علماء لے دا حکم منے سا ٹرسا بی بی آدھی آج میں ٹرسا کل میرے دھراوہ دے زبان ٹرسا میں دو گلہ کرنی ہیں اما کرو غازی دی مزار دے پاسے دیکھیں دی بیٹھی غازی دور دیاں وسنیاں بھیڑی دے ناراض بھیرا نہیں تھی دے جدا بھیڑا بے ملکیت وچ نہیں جڑن دے حکم بی بی آدھی میں شالا رانی حکم منی دے میں تو شام کے لوگ دس چھوڑے میرے پیدا یار تواری محبت میں اتنا پڑھ گیا حکمت بھی پڑھ دا
چپ کر گئے نہاری جی اجازت ہے میں بھراواں نال حجدیاں کراں توفی اما تو سمالک بی بی ادی میں مالک تے جابر کو آکھ اگر میں نہ لا تا ول نہ ناما پیا دی اگر میں نہ لا تا جابر ہاتھ بن کے دے وقت تعارف کرا ایک اکبر دے پالن والی بی بی ادی نہ اللہ دی کہندی جوڑ تے جڑا میں کو لاکھ ہوئے بی بی ادی جندے نام دے رو پیا دکھائے نہیں کو تو ٹرنا ہی میں سکھائے جڑا وسنی ام میرے درد دربان آئی اللہ گواہ جابر گلا سنی بھج پیے جتنا ابالا ٹر سکدا ہے ٹرے قبر عباس تے پواندی ڈھنا یا تے تیری سرحد تے ایک قافلہ آ گیا کئی موت دی کئی گزارے ان سر سخمی مشکوروں دے رتوں دے بھٹ بیمار ہے اگے او قافلے وچ ہی بی بی ہے جڑی قافلے دی سادہ ہے ماشاءاللہ عزاداران حسین 24 سفر